مستدرک للحاکم دے اندر ہے، فرمایا لولا لما خلقت الافلاک، اللہ پاک نے فرمایا اے محبوب انہاں لوگاں نوں دس دے اگر میں میلاد نہ کردا، میں افلاک نو پیدا نہ کردا، میں آسمان نو پیدا نہ کردا، فرمایا لولا لما خلقت الارض، اے محبوب اگر تیرا میلاد نہ ہوندا میں اس زمین نو بھی پیدا نہ کردا، لولا لما خلقت الشمس والقمر، سنیا اگر تیرا میلاد نہ ہوندا میں سورج نو بھی پیدا نہ کردا، میں چند نو بھی پیدا نہ کردا۔ اگلی گل سنیا جے، کسی دی زبان خاموش نہ رہے، اللہ پاک نے گل ہی مکا چڑی۔ اللہ پاک فرمایا سنیا اگر تیرا میلاد نہ ہوندا میں اپنا رب ہونا بھی ظاہر نہیں کرنا سی۔